کل میں اپنی مسجد دے اندر بیٹھا گجرانوالا دے اندر ایک مہمان آیا وے افطاری دا بیلا نو آندا حضرت جی اج میں تواڈے نال افطاری کر رہا ہاں اللہ دی قسم اج 3 دن ہو گئے نے پانی دے نال اسی روزہ افطار کرنے بڑے بڑے غریب لوگ نے اج بیٹھے نے تے انتظار اور میں ویکھیا جڑے امیر لوگ نے نا اللہ پاک نے مال دتا وے افطاری ویلے پھل لے کے گھر جاندے نے اور فروٹ لے کے گھر جاندے نے ایسے غریب نے اور جڑے چوک اندر مزدوری کرنے واسطے کھڑے ہوندے نے اور کوئی بھی آ کے لے کے نہیں جاندا اور چوک اندر کھڑے ہوندے نے تے رات جدوں پین لگ دیے تے بچے گھر دے اندر بیٹھے ہوئے نے تے انتظار کر رہے نے ساڈا ابو ہن پھل لے کے آوے گا ساڈا ابو کھجوراں لے کے آوے گا ساڈا باپ افطاری دا سامان لے کے آوے گا تے باپ چوک اندر روندا وے اللہ میں کس منہ نہ گھر جاواں میری بیوی انتظار کر دی ہوئے گی میرے بچے انتظار اندر ہون گے اور آنڈیاں گوانڈیاں وال چاتیاں پایا کر اپنے گھر دے اندر اپنے بچیاں نو نمیاں نمیاں چیزاں کھلان والے آ تیرے گھر دے اندر فروٹ ختم نہ ہوئے تے اے نہ ہوئے ہم سایہ تیرا پانی دے نال روزہ رکھے تے افطار کرے میرے ابیرہ تیرے مال دا فائدہ کوئی نے